جناب دربار دے اندر موجود آں، بابا امام الدین عرف تھیما۔ تے ماشاءاللہ جی بہت خوبصورت دربار اے۔ بابا جی ہوراں دی جیہڑی تاریخ وفات اے، اوہ وے 29 مئی 1972، 15 ربیع الثانی 1392 بروز سوموار۔ تے ماشاءاللہ جی بہت ہی برگزیدہ اللہ دے بندے نیں۔ تے اسیں جناب اج تہانوں اس میلے دے حوالے دے نال سارا کجھ انشاءاللہ دساں گے کہ جتھے لنگر بن رہیا اے، جتھے لنگر کھادا جا رہیا اے، اور اس توں بعد سارے دن دی جیہڑی وی صورتحال ہوئے گی، اوہ جناب تہانوں اس ویڈیو دے اندر جیہڑی اے اوہ دکھائی جائے گی۔ تے ایہہ تسیں ویکھ رہے ہو ماشاءاللہ دربار نوں جناب بڑی محنت دے نال، بڑی خوبصورتی دے نال پنڈ دے نوجواناں نے جیہڑا اے اوہ سجایا جناب۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ آؤ جناب، اسیں ہن تہانوں لے کے چلنے آں جدھر لنگر کھادا جا رہیا اے اور جدھر لنگر بن رہیا اے۔ لو جناب، اسیں وی بابا تھیما سرکار میں تھالیاں چ لنگر جیہڑا کھا رہے آں تے ماشاءاللہ بڑا ہی مزیدار لنگر بنیا اے۔ ایہہ لنگر جیہڑا جناب مزمل بھائی، تجمل بھائی، اوہناں جناب پکا کے ایتھے لیاندا اے اور سارے دوستاں نوں جناب لنگر جیہڑا کھوایا جا رہیا اے۔ اللہ تعالیٰ جی ایہناں دے کاروبار وچ، مال و جان وچ خیر و برکت فرمائے تے اس طرح جناب لنگر تقسیم کردے رہن تے لوک کھاندے رہن۔ تے ماشاءاللہ پچھے وی ماشاءاللہ کافی دوستاں نے جیہڑا نا لنگر کھادا تے کجھ کھا رہے نیں تے کجھ کھا کے چلے گئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لنگر جناب بڑا ہی مزیدار۔ ماشاءاللہ جی، ایس سائیڈ تے بابا جی ہوراں دا لنگر جیہڑا اے اوہ تقسیم کیتا جا رہیا اے۔ تے جناب ماشاءاللہ بہت زیادہ زائرین جیہڑے نیں جناب اوہ لنگر کھا رہے نیں۔ تے ایدھر جناب اویس بھائی ہونی لنگر جیہڑا اے نا اوہ جناب تقسیم کر رہے نیں ماشاءاللہ۔ دکھاؤ جناب ذرا لنگر۔ ماشاءاللہ جی، بہت ہی اعلیٰ جناب لنگر جیہڑا بنیا اے۔ ایہہ جناب مہماناں دی تواضع ٹھنڈے پانی دے نال جیہڑی نا اوہ کیتی جا رہی اے۔ ایہہ جناب تہاڈے سامنے فاروق ٹیلر صاحب اے، ایہہ وی جناب لنگر تقسیم کر رہے نیں۔ حیدر بھائی جناب ماشاءاللہ انتظامیہ وے تے ایہہ وی لنگر تقسیم کر رہے نیں۔ ایہہ جناب تہاڈے سامنے نیں میاں غلام حسین صاحب تے ایہہ جناب سارا اپنی سربراہی دے وچ لنگر جیہڑے نیں بنوا رہے نیں تے اوہناں کول پچھنے جناب تساں کنا کر لنگر جیہڑا تیار کرنا اے اور کنے کر اوہ جناب لوکاں واسطے جیہڑا نا لنگر کافی ہوئے گا۔ السلام علیکم غلام حسین بھائی، کی حال اے؟ ٹھیک ہو؟ اچھا جناب، کی اپنا لنگر شریف دے وچ تسیں اج بابا جی ہوراں واسطے بنا رہے ہو؟ لنگر شریف دے وچ اسیں کدو بنا رہے جے، دال کدو بن رہیا اے، چنیاں والے چاول تیار ہو رہے نیں، نال روٹی تیار ہو رہی اے۔ ٹھیک اے۔ تے ماشاءاللہ اللہ کیتا تے ہزاراں دی تعداد دے نال لنگر پکیا جا رہیا اور ہزاراں دی تعداد دے نال ہی لنگر ورتایا جا رہیا۔ ماشاءاللہ جی، بہت خوب جی۔ اللہ تعالیٰ جی تہاڈے اس کاوش دے وچ، تہاڈی اس محنت دے وچ برکت عطا فرمائے اور اللہ پاک جناب تہانوں ایہدا بہتر صلہ جیہڑا اے اوہ عطا فرمائے۔ ماشاءاللہ جی، ایہہ جیہڑے کم ہوندے نیں، ایہہ لگن دے نال، پیار دے نال تے شوق دے نال ہوندے نیں۔ تے ماشاءاللہ جی، ایہہ شوق اللہ تعالیٰ تہاڈا ہمیشہ قائم و دائم رکھے۔ تے آؤ جناب، ہن تہانوں لے کے چلنے آں اسیں دربار دی طرف۔ ایہہ جی، جس طرف لنگر تیار ہو رہیا اے، اسیں اوس سائیڈ تے آ گئے آں۔ تے ایہہ جناب تہانوں دکھانے آں، ایہہ ماشاءاللہ جناب حلیم جیہڑا اے، ایہہ بن کے تے تیار ہو گیا اے۔ تے آ ہن تہانوں دکھانے آں جناب اسیں چاول۔ ایہہ جناب ماشاءاللہ چنیاں والے چاول جیہڑے نیں، اوہ وی بن کے تیار ہو گئے نیں تے مہماناں نوں پیش کیتے جا رہے نیں، زائرین نوں پیش کیتے جا رہے نیں جناب۔ ایہہ دیکھ سکدے ہو جی، ہجے وڈے دیگچے جیہڑے نیں لنگر دے، اوہ اوپر چلھیاں تے چڑھائے ہوئے نیں تے ایس طرف وی جناب کافی جیہڑا نا دیگاں بن رہیاں نیں، تن چار دیگاں بن کے تیار پئیاں نیں، دو تن ہجے تیاری دے مرحلیاں دے وچ۔ ایہہ جناب ایدھر حلیم جیہڑا اے نا اوہ تیار کیتا جا رہیا اے اور حلیم نوں مزید گاڑھا تے مزیدار جیہڑا نا بنایا جا رہیا اے۔ ایہہ جناب ایس طرف ہو رہیا اے ماشاءاللہ لنگر تیار۔ اور لنگر جیہڑا صبح دا جاری و ساری اے۔ تے ایتھے جناب لوکاں واسطے جیہڑا نا اوہ لنگر اوہ تیار کیتا جا رہیا۔ روٹی اے، نال حلیم اے اور دال کدو شریف اے۔ ایس سائیڈ تے جی بچے جھولا لے رہے نیں جناب، تے بڑے ہی پرجوش اور خوش نیں بچے کہ اسیں جناب جھولا لے رہے آں۔ شاباش، شاباش، سپیڈ سے چلاؤ، سپیڈ سے۔ لو جی، اسیں ہن آ گئے آں کھلونیاں دی دکان دی طرف۔ تے ایتھے بچیاں واسطے کھلونے جیہڑے نیں اوہ سجائے جا رہے نیں اور لگائے جا رہے نیں۔ تے ماشاءاللہ بڑے ہی خوبصورت کھلونے جیہڑے نیں اوہ ایتھے تسیں ویکھ سکدے او۔ ایہہ بھائی جان کھلونیاں نوں سیٹ کرن ڈئے نیں، ہن ہی آئے نیں ہجے۔ اور کھلونے جیہڑے نیں ایتھے لگا رہے نیں۔ ایدھر جناب نوجواناں واسطے پرس نیں، اس توں بعد مختلف جیہڑے نگ نیں اوہ نیں۔ تے جناب ایتھے نوجوان خرید رہے نیں نگ۔ کیا بات اے، زبردست اے جناب۔ کن دا لیا جے؟ ایہہ جناب 150 دا۔ 150 دا۔ بھائی جان، کیہڑی جگہ توں آئے او؟ قلعہ احمد آباد توں۔ تے میلیاں دے اُپر تسیں لگاندے او؟ ہاں جی، میلے تے لگاندے۔ ایہہ جناب جیہڑے کڑے نیں، لڑکیاں پہندیاں نیں، لڑکے پہندے نیں، اور اس توں علاوہ ایہہ دھاگے نیں جیہڑے منڈے اپنے بازوآں دے اُتے بنھدے نیں جی۔ لو جی، ایتھے آ گئے نیں فاروق صاحب وی، تے فاروق صاحب وی کوئی نگ شگ لین ڈئے۔ فاروق بھائی، کی لینا وے؟ سارا کجھ ہی اپنا، جو کہندے او لے لیندے آں۔ جی کوئی نگ شگ پاؤ، اپنا پتہ لگے جناب، تسیں وی کوئی پہنچے ہوئے ہستی جیہڑا نا بن گئے۔ ہاں جی، ٹھیک اے جناب، ایہہ فاروق بھائی نے پسند کیتا جی، ایہہ اپنے کناں چ پان ڈئے۔ جتھے جناب تہاڈا دل کرے گا اوتھے پا لینا وے۔ ایس سائیڈ تے وی جناب بھائی ہوناں اک بڑی خوبصورت چھوٹی جیہی دکان جیہڑی اے، اوہ بچیاں دے کھلونیاں دی سجائی اے۔ تے ایہہ جناب ہیٹ جیہڑا نا جو اتار دتا کیونکہ بہت زیادہ جیہڑی نا گرد و غبار اے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ وعلیکم السلام۔ کی حال اے جناب، ٹھیک او؟ الحمدللہ۔ بھائی جان، کتھوں آئے او تسیں؟ جی، قلعہ احمد آباد۔ قلعہ احمد آباد توں۔ تے تہاڈا وی ایہہ کم اے میلیاں دے اُپر دکان وغیرہ لگانا؟ جی، بس ایہو ہی دکان اے۔ جی ماشاءاللہ جی، اللہ تعالیٰ تہاڈے کاروبار چ، روزی دے وچ برکت فرمائے جناب۔ بہت خوبصورت تہاڈی دکان، تے ہن ہی آئے او؟ جی، ہلے آئے آں۔ جی، اسیں جی ویلکم کہندے آں جناب تہانوں۔ جناب ویکھو ویڈیو دے وچ جناب منظر، جناب چادر جیہڑی چڑھائی جان ڈئی۔ واہ جی واہ، بلے بلے، بلے بلے، اج ایتھے جناب دھمال جمے۔ واہ جی واہ، بلے بلے۔ جناب نالے دھمالاں پائیاں جان ڈئیاں، نالے جناب روپئیے سٹے جان ڈئے نیں جی۔ لو جی، ہن پتہ لگا کہ پنڈاں چ میلے اس طرح ہوندے نیں۔ زبردست ماحول، بہت عمدہ جناب پنڈاں دیاں روایتاں۔ لو جی، تہاڈے سامنے پین گا ہن فیر بھنگڑا، تے بھنگڑا پاؤندے جناب پنڈ دے نوجوان۔ شروع کرو، شروع کرو۔ کیا بات اے! بچے پیسے سٹے جان ڈئے نیں اور خوب جناب مزہ آ رہیا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ بلے بلے، مزہ آ گیا جناب۔ پتہ لگا کہ میلہ تے اصل اج ای اے۔ میں جناب ایس ویلے بہت زیادہ اچائی تے کھڑا واں تے اوتھوں جناب تہانوں اوپر توں مناظر جیہڑے نیں دکھا رہے آں۔ Next part will be soon.